نال مصافہ بھی کرنا ہے انہوں سینے دے نال ملانا ہے اس واسطے اسی بھی اج اے محفل سجا کے آمنہ دلال دا ذکر انہاں لفظاں دے نال کر لئیے انہاں شیراں دے نال کر لئیے تاکہ عرشہ سے خدا بھی راضی ہو جائے فرشہ سے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے اسی تو جناب ہر لمحہ اپنی زندگی دے اندر یہی اعلان کرنے ہر جگہ دے کہتے پھرنے لوگوں نو دستے پھرنے کی کہتے پھرنے تیرا کھاوا میں تیرے گیت گاوا یا رسول اللہ تیرا بڑھا کے حضور دی غلامی دا ثبوت پیش کر دیو تیرا کھاوا میں تیرے گیت گاوا رسول اللہ تیرا کھاوا میں تیرے اس ٹائم کو کوئی عام ٹائم نہ سمجھو یہ جدو نکاح دیا کڑیاں ہوندیاں نے یہ نبی دے صحابہ تے بھی ٹائم آیا ہے میرے آقا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم میرے آقا دیا 11 شادی مبارکہ ہوئیاں نے لیکن توجہ کریا دے ایمان والے ہو میرے آقا کریم علیہ السلام دے جڑے غلام ہوندے نے وہ شادی دے موقع دے جناب دنیا دارہ نو راضی نہیں کر دے اور راضی کر دے نے یا اللہ نو راضی کر دے نے او دے یار نو راضی کر دے سجنہ ایک شادی جناب والا ایسی بھی ہوئی ہے جڑے رہن والے فرشہ دے دے رہتے زمین دے دے لیکن شادی عرشہ دے ہوئی شادی نعرہ رسالت نعرہ حیدری حضرت مولانا سلمان چشتی عزیزہ نے گرامی قدر ایک شادی احمدی ہوئی کہ جڑی شادی جناب رہن والے زمین تے نے لیکن انہاں دا نکاح عرش مولا تے کیتا عرش مولا تے کیتا گیا امام سیوطی فرماندے نے ایک دن سرکار تشریف فرمانے میرے آقا کریم علیہ السلام سرکار صحابہ دے اندر بیٹھ کے نا مولا علی پاک تے اپنی بیٹی کی شان پڑھن لگ پے تے شان پڑھ دیا میرے آقا کریم علیہ السلام سرکار نے فرمایا تو انہوں پتہ ہے کہ دو ہستیاں انجلیاں نے کہ جنہ دا نکاح رب دے عرش تے کی پوچھا گیا حضور وہ کون نے فرمایا علی دا نکاح رب دے عرش تے پڑھیا گیا علی دا نکاح رب دے عرش تے پڑھیا گیا پوچھا گیا حضور کیویں عرش مولا تے کیویں پڑھیا گیا اوتھے گواہ کون پڑھیا نکاح کنے پڑھایا تو جبریل امین جناب بندہ جس دے نکاح دے اندر موجود ہوئے اور نکاح دے اندر گواہ رب دے نوری ملائک ہون وہ نکاح کتنا اونچا تھے اللہ ہوئے گا آج بھی اس محفل دے اندر خدا سب جلدی قسم ہے کہ جس محفل دے اندر میرے رب دے یار دا ذکر پہ ہوتا ہے اس خلانو خالی نہیں سمجھنا کہ خالی ہے لوگ نہیں آئے اس محفل دے اندر مجمع نہیں بنیا رب کعبہ دی قسم ہے میرے محبوب دا فرمان ہے جس جگہ تے بھی نبی دا ذکر کیتا جاتا ہے اللہ دے نوری فرشتیوں کے موجود ہوتے ہیں رب دے نوری ملائکہ موجود ہوتے ہیں تو فرمایا رب دے عرش تے نکاح ہویا
ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਹੁਜ਼ੂਰ ਉੱਥੇ ਫਾਤਿਮਾ ਤੇ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਨਾਬ ਇਜਾਬੋ ਕਬੂਲ ਔਰ ਉਹਨਾਂ ਦਾ ਵਲੀ ਕੌਣ ਬਣਿਆ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੇਰੇ महबूब अलैहिस्सलाम सरकार ने फरमाया सैयदा दी सब तो बड़ी शान हुजूर ने फरमाया मेरी फातिमा दी जगह पे खुद रब दा वली बने अल्लाह जिहदा वली बनया होवे तो अजीज़ां ने गिरामी कदर उस बीबी दा कितना ऊंचा शान है अल्लाह ने कितना बुलंद मकाम अता फरमाया कि जिन्हां दा निकाह रब दे अरशां ते पढ़िया गया और मेरे हुजूर ने ये भी फरमाया सरकार ने फरमाया जदों कि बंदा दुनिया दे अंदर मर जाए ते उन्हां दा नाता रिश्ता आपस दे अंदर टूट जांदा है मियां बीबी दा निकाह खत्म हो गया लेकिन हुजूर ने फरमाया मेरी बेटी और अली दा निकाह ये एक ऐसा पक्का निकाह है फरमाया क़यामत दे दिन तक ते टूटेगा नहीं ये जन्नत दे अंदर भी इन्हां दा निकाह इंज ही बरकरार रहेगा अल्लाह ने ऐसा जनाबे वाला जिन्हां दा जोड़ा रब दे अर्श ते बनया होया और निकाह भी अर्श तो अल्लाह ते पढ़िया गया होया उन्हां दी इतनी ऊंचियां शानां होंदियां ने इस वास्ते दा असीं जनाब मोमिनां दे वास्ते ऐलान करने आओ कि अहले नजर की आंख का तारा अली अली अहले नजर की आंख का तारा अली अली अहले नजर की आंख का तारा अली सबको अपनी जान से प्यारा अली अली हम सबको अपनी जान से प्यारा अली अली अहले नजर की तारा अली और जिस शादी के मौका ते मेरे नबी का जिक्र होया और मौला अली का जिक्र होया तो फिर यकीन रखना चाहिए ऐसा बंदा कि जिसने अपने निकाह के मौका ते ये जनाबे वाला गल मुकर्रर की थी कि मैं अपने निकाह के वक्त ते हुजूर दा मिलाद मनाना है ते इंशाअल्लाह ये महफिल पाक दा सदका मैं दावे दे नाल कह रहा कि जिस दी तकरीब दे ऊपर हुजूर दा मिलाद मनाया जाए सरकार दा जिक्र कीता जाए अल्लाह उन्हां दे विचों औलाद भी नेक पैदा फरमाता है ओदे विचों जनाबे वाला नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे गुलाम अल्लाह ता फरमांदा है लेकिन जिस मौका ते जनाबे वाला कंजरा वाला काम होए ते उन्हां दे फिर ये ना यकीन रखे कि जनाबे वाला सानू जनाबे वाला कोई औलाद मिलेगी नबी दे गुलामां लई ऐसे मौका ते जनाबे वाला जिथे जनाब कंजर नचाए जाए ओ फिर सारी जिंदगी इंज ही फिरदे हुंदे कि तवीज दिया जे माल नहीं हो रहा जनाबे वाला मामलात नहीं ठीक हो रहा है लेकिन जिस मौका ते नबी दा मिलाद हो जाए नबी दा जिक्र हो जाए मेरे महबूब दा फरमान है अल्लाह रब्बुल आलमीन औंदे साल दे उस दिन तक उस जगह ते रब दी रहमतां दा नुज़ूल होंदा रहंदा है अल्लाह दी रहमतां बरसदियां रहंदियां ने तो अजीज़ां ने गिरामी कदर खालिक कायनात रब्बुल इज़्ज़त दे गुलामों मैं हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे एक हदीस मुबारक पढ़ के इजाजत चाहांगा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मेरे आका इमामुल अंबिया सरकार तशरीफ फरमान है मेरे आका दी बारगाह दे अंदर हुजूर दा जनाब गुलाम बैठे ने ते आप सरकार दी बारगाह दे अंदर कुछ लोग आए उन्होंने आन के मुनाजरा करना चाहा हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला आप भी फरमाते ने फरमाया कि
حضرت عبداللہ بن سلام دا واقعہ ہوتا ہے آپ نے قبول اسلام اس انداز دے نال آپ نے اسلام قبول فرمایا کہ آپ یہودیاں دے بہت بڑے عالم سن یہودیاں دی کتاباں آپ کو جناب حافظ یاد سن زبانی یاد سن تے اتنے بڑے عالم یہودی ایک دن کٹھے ہو کے آئے انہاں آکھیا کہ یار تو ساڈا ایڈا بڑا عالم ہے تے مسلماناں دا نبی جڑا ہے او دا کلمہ لوگ پڑھی جا رہے ہیں تے لہذا تو انج کر کہ ساڈے نال چل کے مناظرہ کر تاکہ نعوذ باللہ نبی جھوٹا ہو جائے تے لوگ او دا کلمہ نہ پڑھیں حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ آپ نے جو گل سنی تے تیار ہو گئے مناظرے دی تیاری کی تھی ڈھیر سارے سوال جڑے سن وہ اپنے ذہن سے اندر محفوظ کر لے کہ اے جا کے میں نبی نو کرنے نے یہودیاں دا لشکر نال لیا تے چل دیا میرے نبی دی بارگاہ دے اندر آ گئے نبی پاک علیہ السلام جدو میرے آقا دی بارگاہ دے اندر آئے نا حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ تے آن کے کھڑے ہوئے حضور نو اطلاع مل گئی کہ لوگ آ رہے ہیں مناظرہ کرن واسطے نبی پاک علیہ السلام میرے آقا تشریف فرمانے انہاں دے نال 400 لوگاں دا لشکر موجود ہے ایسی 400 بندہ جڑا نال آیا مناظرہ کرن واسطے سجے کھبے لوگ کھڑے نے حضرت عبداللہ بن سلام آگے آئے اور آ کے جناب والا حضور دے سامنے کھڑے ہو گئے نبی پاک علیہ السلام میرے آقا اپنے حجرے دے اندر موجود نے تے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم میرے آقا جو حجرے دے وچوں باہر تشریف لے آئے نا تے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم میرے آقا دے چہرے دے اوپر مزمل دی چادر ہے حضور نے کپڑا اوڑھیا ہے جدے نال آپ دا چہرہ انور چھپیا سی تے حضرت عبداللہ بن سلام کھڑے نے مناظرے واسطے تے نبی آندا تے اون دے نال مناظرہ کرنے انہاں نو سوال کرنے لیکن جدو حضور آئے تے میرے آقا نے آ کے اپنے چہرہ انور تو نقاب ہٹایا نا سرکار نے مزمل والی چادر ہٹائی کہ نبی پاک علیہ السلام آپ نے جدو اپنے چہرہ انور تو پردہ ہٹا دیتا کہ حضرت عبداللہ بن سلام نے ویکھیا تے ویکھ کے یہی کیا ہونا ہے کہ کنا سونا رب سونے نو بنایا کنا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹے گئے کنا سونا رب سونے نو بنایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید یا تاجدار ختم نبوت کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹے گئے کنا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے نبی پاک علیہ السلام میرے آقا حضور نے اپنے چہرے انور تو نقاب ہٹا دیتا جدو سرکار نے اپنا نقاب ہٹایا کہ حضرت عبداللہ بن سلام آپ نے جناب والا نبی پاک علیہ السلام میرے آقا دا جدو چہرہ دیکھیا تے بڑے بڑے سوال سن ذہن دے اندر کہ حضور کو اے بھی گل کرنی ہے اے بھی جناب سوال کرنا ہے اے بھی سوال کرنا ہے لیکن جدو سرکار نے اپنے چہرہ انور تو نقاب ہٹایا نا میرے آقا نے اپنے چہرہ انور تو پردہ چکیا کہ ہون جناب والا حضرت عبداللہ بن سلام سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم میرے نبی دی بارگاہ دے اندر کھڑے نے
کھڑے ہو کے جدو سرکار دا چہرہ دیکھے آئے آندے نے یا رسول اللہ سونے آؤ میں ذہن دے اندر بڑے بڑے سوال لے کے آیا کہ نبی نو فلاں بھی سوال کرنا ہے فلاں سوال بھی کرنا ہے لیکن سونے آؤ یہ جدو تواڈا میں چہرہ انور دیکھے آئے یہ جدو تواڈیاں بلیل دیاں ظلفاں ویکھیاں نے علم نشرہ دا سینہ ویکھے آئے یہ تو احادی دستار ویکھیے حضور دے غلام آندے نے یا رسول اللہ ان سوال دی گنجائش نہیں رہ گئی مینوں کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو نبی پاک علیہ السلام میری سرکار نے کلمہ پڑھایا ہے حضور دے غلام نے کلمہ پڑھیا ہے وہ سجنہ میں قربان جوان والدہا دے مکھڑے والے دو واللیل دیا ظلفہ والے دو کہ میرے آقا نے ایک باری جناب اپنے چہرے انور تو نکاح بٹایا ہے جدے چہرے دے اندر اللہ نے اتنا نور رکھیا ہے جدے چہرے دے اندر اللہ